حضرت علامہ صاحبزادہ محمد عطاء المصطفیٰ جمیل صاحب دامت برکاتہم العالیہ سے کہ وہ تشریف لائے، اور ان سے درخواست کروں گا کہ اس انداز میں خطاب فرمائیں کہ لوگوں پر ایک وجد اور ایک کیف طاری ہو اور ہمارے آنکھوں سے آنسو جاری ہو، تاکہ اس محفل کا ہمیں لطف حاصل ہو۔ تو میں درخواست کرتا ہوں کہ ان سے وہ تشریف لائیں۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، جشن عید میلاد النبی، جشن عید میلاد النبی، حضرت علامہ صاحبزادہ عطاء المصطفیٰ صاحب جمیل۔ نہیں، بسم اللہ۔ الحمد للہ المستعان، الحمد للہ المستعان الذی خلق الانسان وعلمہ البیان والتبیان، والصلاة والسلام على افضل الرسل سید السبل محمد صلی اللہ علیہ وسلم رسول الانس والجان، وعلى آلہ وصحبہ الذین تصرفوا عنان، الذین تصرفوا عنان تحقیقہم الی اعلاء کلمۃ الرحمن۔ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، وما ارسلناک الا رحمۃ للعالمین۔ صدر ذی وقار مقتدر علماء کرام، نعت خوانان خوش الحان اور میرے واجب التعظیم مسلمان بزرگوں، عزیزوں، دوستوں، السلام علیکم۔ اپنے آقا و مولا تاجدار عرب و عجم جناب رحمت للعالمین فداہ امی و ابی صلی اللہ علیہ وسلم دی بارگاہ عرش پناہ وچ عقیدت اور محبت دا پرخلوص نذرانہ اور ارمغان عقیدت و محبت جیڑا تسا پیش کیتا ہے، میری دعا ہے کہ اللہ تعالی گنبد خضرہ دی بارگاہ وچ قبول و منظور فرمائے۔ سال رواں وچ میلاد پاک دیاں محفلاں مختلف مقامات وچ حاضری دا شرف نصیب ہوا ہے، اور جڑے بہترین اجتماعات اور خوبصورت محفلاں جڑیاں نصیب ہوئیاں نے، کاموں کی دے مسلمانوں تواڈی محفل خوبصورت ترین محفلاں وچوں ایک محفل، بہترین انتظام و انصرام، شائستگی، تہذیب، ترتیب اور ایک خوبصورت انتظام، اور علماء دا دی حاضری اور سٹیج دی رونق، سب کچھ ہر چیز موجود ہے، نہیں تے وچ اکرم رضوی نظر نہیں آ رہے۔ میں ایک مرتبہ پہلے بھی اسے میلاد کانفرنس وچ حاضر ہویا سوں، اور شہید اہل سنت شیر پیشہ اہل سنت اکرم رضوی صاحب اس محفل دی سے وزینت سن۔ میلاد ہر سال جدوں میلاد آنا ہے کہ پاکستان دے سنیاں نوں اکرم رضوی نہیں بھول سکتا۔ ظالماں نے ساڈے کولوں بڑی دولت کھو لئی، اللہ تعالی اپنے محبوب دا صدقہ
نبی پاک دا میلاد پڑھدیاں میلاد والے دی بارگاہ وچ چلے گئے نے. ابد اللہ آباد تک اللہ تعالیٰ رضوی صاحب کی درجات بلند فرمائے. انہوں نے بچیاں نعت پڑھی. میں مسجد جو اس وقت نماز پڑھ رہا سا, دل وچوں آواز اٹھی کہ مولا انہاں بچیاں نو رضوی صاحب دے نقش قدم تے چلا کے انہاں نو عالم دین بنائے. تساں میرے تھی بیشتر بدر صاحب دی نعت سنی, اور انہاں تو پہلا علامہ شمس صاحب. یہ بھی تہاڈی محفل دا حسن ہے کہ شمس تے بدر دوویں کٹھے ہوئے. شمس الدحا تے بدر الدجا, یہ اس آقا دی محفل ہے نا. شمس الدحا تے بدر الدجا. تساں علامہ شمس بخاری صاحب دا خطاب سنے ہیں, اور بدر الدین بدر صاحب دا خوبصورت نعتیہ کلام. گزارش ہے کہ شمس الدحا تے بدر الدجا. احمد رضا بریلوی فرمانے یا رسول اللہ میں سرور کہوں کہ مالک و مولا کہوں تجھے. یا رسول اللہ سرور کہوں کہ مالک و مولا کہوں تجھے, باغ خلیل کا گل زیوا کہوں تجھے. تیرے تو وصف عیب تناہی سے ہیں بری, حیران ہوں میرے شاہ میں کیا کیا کہوں تجھے. لیکن رضا نے ختم سخن اس پہ کر دیا, خالق کا بندہ خلق کا مولا کہوں تجھے. ہے کوئی دنیا دا کالکولیٹر, ہے کوئی دنیا دا کمپیوٹر جڑا آسمان دیاں تاریاں دی گنتی کر سکے؟ ہے کوئی دنیا دا کالکولیٹر جڑا بارش دے قطرے گن سکے؟ جے میں بارش دے قطرے گنتی وچ نہیں آ سکتے تے آسمان دے ستارے گنتی وچ نہیں آ سکتے, انج کملی والے دے القابات گنتی وچ نہیں آ سکتے. ان گنت تے بے انت القابات نے میرے آقا دے, اور ہر زبان وچ حضور دے القابات, عربی, فارسی, عبرانی, سریانی, ہر زبان وچ حضور دے القابات نے. پہلیاں کتاباں نے انہوں ماز آکھیا, کسے تاب آکھیا, کسے منہم منا آکھیا, کسے ہمتایا آکھیا, تے جدو قرآن آیا تے انہیں یاسین تے طٰہٰ آکھیا. یہ سجی ہے محفل کونین مصطفیٰ کے لیے, بنے ہیں دونوں جہاں شاہد و سرا کے لیے. حضور حامد و محمود ہیں, محمد ہیں, جگہ جگہ نئے عنوان ہیں ثنا کے لیے. حضور دے جڑے متنوع القابات نے نا, اردو زبان وچ حضور دے دو لقب جڑے اہل قلم وچ مستعمل نے, کثرت نال جڑے اہل قلم اردو وچ استعمال کرتے ہیں, وہ ایک لقب پیغمبر انقلاب, پیغمبر انقلاب, اور ایک سرکار دا لقب محسن انسانیت, محسن انسانیت. اے اج دی اس پاکیزہ محفل وچ حضور دے دو القابات پیغمبر انقلاب اور محسن انسانیت دے پیش نظر میں کچھ معروضات عرض کرنی ہیں. میری دعا ہے کہ, اور میرا یقین ہے کہ اتنی خوبصورت محفل, اور میں نئی چیزیں دیکھی تھوڑی, یعنی ایک خوبصورت اضافہ کہ یہ جڑے عمرہ 1 2 نہیں 14, یہ اللہ جانے چشتی صاحب نے کیڑا گر استعمال کیتے ہیں. انہیں بندے 14 خوش نصیب گنبد خضرا دی بارگاہ جا رہے ہیں. میں دلی مبارکباد پیش کرنا, خدا تعالی اس تنظیم نو دن دونی رات چوگنی ترقی عطا فرمائے. اہل علم جانتے ہیں کہ حضور دے میلاد تو پہلے, بعثت مصطفیٰ تو پہلے, اس پوری کائنات وچ ایک کوئی
نظام حکومت سی پوری دنیا میں، قطب شمالی تو لے کے قطب جنوبی تک ایک نظام سلطنت سی، نظام حکومت سی جہاں نام ہے نظام بادشاہت۔ اے اج اسی دنیا میں جڑے نعرے سننے ہیں نا، عوام کی حکومت عوام کے لیے، آندے نے نا ڈیموکریسی، جمہوریت، اور رنگ برنگے نعرے، خلافت الہیہ، خدا کی زمین پر خدا کا قانون۔ دن چڑھتا ہے تے نئے نعرے اسی دیوارہ تے دیکھنے ہیں، لیکن اہل علم نو پوچھو کہ میرے رسول دے میلاد تو پہلے اس دنیا میں ایک کوئی سسٹم سی، بادشاہت، کنگڈم، سلطنت، نظام بادشاہت سے جتھے تک تاریخ دا سراغ ملتا ہے، یہ قبل مسیح تک کوئی تین چار سو سال قبل مسیح تک جڑی تاریخ سانو ملتی ہے تے یا جڑے کتبے ملتے ہیں انہاں تو پتہ چلتا ہے کہ پوری دنیا میں بادشاہت کا نظام سی۔ تسی روس دی تاریخ پڑھ کے دیکھو تے تانوں سارے روس دیاں زاراں دیاں داستاناں ملن گی۔ چین دی تاریخ پڑھو تے چین دیاں خاقاناں دیاں داستاناں ملن گی۔ ایران دی تاریخ پڑھو تے ایران دے کسراواں دیاں داستاناں ملن گیاں۔ روما دی داستان پڑھو تے تانوں ہرکل ملن گے، اور مصر دی تاریخ پڑھو تے فرائنا، فرعون، تے یورپ دی تاریخ پڑھو تے ایمپرر تے کنگ۔ کیوں جناب یہ کوئی چیز سی؟ میں کسی مفکر دی گل نہیں کرتا بھی کسی دے مغز وچ ہوئے کہ یہ سسٹم غلط ہے۔ پریکٹیکلی جڑا دنیا وچ نافذ العمل سی نا، وہ سی بادشاہت۔ تے جتھے تاریخ خاموش ہے وہ سانو قرآن دستا ہے، تے پھر بائبل تے توراتاں زبوراں دسدیاں نے۔ سیدنا داؤد علیہ السلام نبی بھی سن تے بادشاہ بھی سن، تے سیدنا یوسف علیہ السلام نو بادشاہت، سیدنا یوسف علیہ السلام بھی بادشاہ سن، سیدنا داؤد علیہ سلیمان علیہ السلام بھی بادشاہ سن، بلکہ ورثے وچ ملی بادشاہت۔ سکندر ذوالقرنین بھی بادشاہ سی، ایکو ہی نظام سلطنت سی، بادشاہت۔ اچھا تے جڑے بادشاہ سن انہاں پوچھو اہل علم تاریخ کی دستی کہ بادشاہ دا حیولہ تے بادشاہ دا امیج جنوں کہندے نے تے تصور تے بادشاہ دا حدود اربع کی سی کہ جی جڑا بادشاہ ہے او دا ایک تاج ہوندا ہے، پھر او دا ایک تخت ہوندا ہے، پھر او دا ایک محل ہوندا ہے، کسرے بادشاہت، پھر او دا ایک ایوان ہے، ایک محل ہے، او دے وچ پیسیوں دی تعداد وچ کمرے نے، تے خادماواں دے کمرے، تے پھر کنیزاں دے کمرے، تے حرم سرا، تے پھر کنیزاں تے خدام تے موالی، پھر او دا ایک تخت ہے، پھر او دا تاج ہے، پھر او دا ایک ایوان خاص جدوں بندا ہے تے او دے دربار وچ ایک ٹیم ہے جنوں تاریخ کہندی جلاد۔ تے جلاد جڑے نے وہ تاریخ دسی بھی موٹے موٹے انہاں دے ڈولے تے ٹنڈا کرائیاں تے پر وڈے مننے تے ڈولیاں تے تیل ملیا تے ہاتھ وچ ننگیاں تلواراں، وہ کھڑے نے جلاد۔ تے بادشاہ کبر تے نخوت دا نمونہ بن کے تخت تے بیٹھا ہے، تے حالت ہے وے کہ وزیر گل کرنی چاہے نا جدو بادشاہ نال تے آندا جان کی امان ہو تو کچھ عرض کروں۔ یہ کوئی سی نا بادشاہ، جان کی امان ہو تو کچھ عرض کروں، مطلب ہے کہ بادشاہ سلامت پہلا مینو زندگی دی گارنٹی دو، تہاڈا کی اعتبار ہے تہاڈا موڈ آف ہوئے میری توہین لوا چھڑو تسی۔ یہ وہی سن نا بادشاہ۔ پڑھ لو تاریخاں ساری دنیا دی، یورپ دی ہسٹری پڑھ کے دیکھو، روس، چین اور ایران دی داستان، روما دی سلطنت دی داستانہ پڑھو تاریخاں۔ پھر جلاد، پھر وہ بادشاہ تاڑی ماردا ہے تے جلاد حاضر ہوندے نے، پھر دربار وچ کیا جاندا ہے کہ بادشاہ جڑا سلے سبحانی ہے
کی معنی ہے یہ اللہ دا اسسٹنٹ ہے، یہ نائب ہے، یہ قائم مقام ہے، یہ سجدہ کرو، یہ خدا دا اوتار ہے، یہ سجدہ کرو، یہ اکھ وچ اکھ پا کے گل کرنی جرم ہے۔ پڑھو بادشاہاں دی تاریخاں، کیا کوئی دربار وچ غریب انسان بادشاہ دی اکھ وچ اکھ پا کے گل کر سکتا سی؟ اور پھر تاریخ وچ اساں کوئی یہ بھی پڑھیا ہے کہ کئی بادشاہ ایسے نے جدوں دربار وچ آوندے نے تے عورتاں دے بال عورتاں نوں لٹا کے انہاں دی زلفاں تے انہاں دے والاں دا قالین بنایا جاتا ہے، اور بادشاہ انہاں عورتاں دے والاں تو ٹردا آ کے دربار تے آ کے بیٹھتا ہے۔ کیوں جی؟ یہ کوئی سی نا بادشاہت، یہ کوئی سی بادشاہ تے پھر پیو مریا تے پتر بادشاہ تے جے پتر مریا تے پھر یہ بھی تاریخ نے دسیا کہ پیو مریا تے پتر چھوٹا دودھ پیندا، انہاں آخیا جی بھی یہ بھاویں دودھ پیندا ہے تے بھاویں اجے بستر تے پیشاب کردا ہے پر بادشاہ تے ہوئی ہے نا، یہ سر تے تاج رکھو۔ تے تاریخ دسدی وہ جمدے منڈے دے سر تے رکھیا تاج تے تھلے بادشاہ سلامت دا پیشاب نکل گیا۔ وہ نئے بادشاہ جڑے یہ وہی سنت تماشے تے لطیفے۔ پھر سجنا اس نیلے فلک نے بڑے بڑے فرعون دیکھے تے نمرود دیکھے تے جلاد تے بڑے بڑے متکبر دیکھے نسل در نسل تے صدیاں تک۔ پھر اس نیلے آسمان نے ایک بادشاہ ویکھیا جیڑا زمینہ دا بھی بادشاہ تے آسمانہ دا بھی بادشاہ، ایک بادشاہ ہے۔ آسمان دا بادشاہ، نظام شمسی دا بادشاہ، سورج دا بادشاہ، چند دا بادشاہ، انگلی کرے تے بدل پاڑ چھڑ دے، اشارہ کرے تے چند دا کلیجہ چیر دیندہ ہے، حکم کرے تے ڈبا سورج واپس آ جاندہ ہے، تے جانور سجدے کر دے پینے تے درخت سلامہ کر دے پینے۔ پر تاریخ دا سی یہ بادشاہ کی ہو جی شان والا بادشاہ ہے، نہ یہ دا کوئی محلے، نہ یہ دا کوئی دربار ہے، نہ یہ دیاں کنیزاں نے، نہ یہ دے خدام نے، نہ یہ دے موالی نے، نہ یہ دے حاجب نے، نہ یہ دے پیردار نے۔ بھوک لگ دی ہے تے پیٹ اتے پتھر بن لگتا ہے، بھوک لگ دی ہے تے پیٹ اتے پتھر بن لگتا ہے، کپڑے پھٹ دینے تے اپنے ہاتھ نال مرمت کردا ہے، تے نیند آندی ہے تے باہواں دا سرہانا بنا کے زمین اتے سو جاتا ہے۔ مینوں دسو اس نیلے آسمان نے ہو جہا بادشاہ ویکھیا سی کوئی؟ اے جے انقلاب، اس ترتیب وچ پہلا انقلاب میرا مصطفیٰ پہلا اس ترتیب تے پہلا خدا دا کرم ہے جنہیں بادشاہی وچ فقیری کر کے بخا چھڑی۔ سلام اس پر کہ جس نے بادشاہی میں فقیری کی، سلام اس پر کہ جس نے بادشاہی میں فقیری کی، سلام اس پر کہ جس نے بے کسوں کی دستگیری کی، سلام اس پر کہ جس کے گھر میں چاندی تھی نہ سونا تھا، سلام اس پر کہ سادہ بوریا جس کا بچھونا تھا، سلام اس پر کہ جس نے فضل کے موتی بکھیرے ہیں، سلام اس پر کہ جس نے فضل کے موتی بکھیرے ہیں، درود اس پر بروں کو جس نے فرمایا یہ میرے ہیں۔ اے جے پیغمبر انقلاب۔ اچھا پھر میں جڑی گل لگا عرض کروں کہ انقلاب رسول اللہ دا، پڑھو تاریخ، طالب علمان میں دعوت دینا جاؤ تاریخاں پڑھ کے دیکھو، رسول اللہ دا جدو وصال ہویا میرے آقا دا، حضور دے وصال دے بعد پڑھو یورپ دی تاریخ،
جدوں برطانیہ تے فرانس تے جرمنی انہاں وچ نسل در نسل بادشاہت سی تے کنگڈم سی تے نظام سلطنت سی، جدوں پورے یورپ وچ نظام سلطنت سی تے پڑھو تاریخ، شہر مدینہ وچ صحابہ سر جوڑ کے بیٹھے نے کہ نبی پاک دا مصلی خالی ہو گیا ہے تے حضور دے ممبر اتے کون بیٹھے، انتخاب کرو چنو کہ رسول اللہ دے بعد کون بیٹھے۔ انہاں آکھیا جڑا سب تو زیادہ متقی، سب تو زیادہ دیانتدار، سب تو زیادہ صالح، جدا رزق حلال ہوئے تے زیرک تے دانا تے تجربہ کار تے رسول اللہ دا تربیت یافتہ، سب تو زیادہ رسول اللہ دا جڑا تربیت یافتہ تے تجربہ کار تے دانا تے صالح تے جڑا پاک باز انسان ہے، پورے یورپ وچ نظام بادشاہت سی، مدینے والیاں نے صدیق اکبر دا انتخاب کیتا ہے۔ اے جی انقلاب، اے ہن سانو پٹیاں پڑھاندا ہے یورپ، سانو پٹیاں، سانو جمہوریت دی پٹی پڑھاندے نے، اور پورے یورپ وچ بادشاہت دا سکہ چلدا پیا سی تے مدینہ منورہ وچ صحابہ صدیق اکبر دا انتخاب کرے۔ سبحان اللہ، اے جی انقلاب، یہ تبدیلی جڑی دنیا وچ پہلی تبدیلی میرے محمد مصطفیٰ نے پیدا کی۔ اس نیلے آسمان نے کوئی بادشاہ ویکھیا سی یہو جہا فقیر بادشاہ؟ سنو میں تے ہن تانوں ایک روایت سنا۔ شہر مکہ تے 14ویں رات دا چن پیا چمکدا ہے تے خدیجۃ الکبریٰ دا ویڑا، ام المومنین خدیجہ دا آنگن تے 14ویں دا چن، اتے 14ویں دا چن پیا چمکدا ہے، تھلے حلیمہ دا چن پیا چمکدا تے خدیجہ دا ویڑا تے روایت وچ آوندا زمین اتے چٹائی بچھی ہے تے چاندنی دا ڈبیا مکہ چاندنی وچ تے چٹائی بچھی ہے، خدیجۃ الکبریٰ دے پیٹ اتے پتھر تے سید عالم دے شکم مبارک تے بھی پتھر تے حضور نے بھی اپنے بازو دا سرہانا بنایا ہے تے خدیجۃ الکبریٰ نے بھی اپنے بازو دا سرہانا بنایا ہے تے زمین اتے لیٹے نے ام المومنین بھی تے سرکار بھی تے سرکار فرماندے نے خدیجہ ایک سچ سچ ایک گل تے دس۔ حضور نے ام المومنین خدیجہ نو فرمایا خدیجہ سچ سچ دسی۔ آکھے میرے آقا کی؟ فرمایا خدیجہ تیرا جتنا مال تے مویشی، تیرے خدام، تیرے موالی، تیرا سونا، تیرے چاندی، سونا چاندی جواہرات، تیرا جتنا مال سی، تیرا مال و دولت، تم کروڑا پتی، تو لکھ پتی، تو تاجرہ، تو مکہ خاتون مکہ رئیس اعظم، تو مکے دی رئیس اعظم، تو خاتون مکہ، تیرا مال، تیری دولت، جو کچھ سی میں سب مکے دیا غریباں یتیماں وچ بانٹ چھڑیا۔ کتھے گئی تیری لگژری، سامان تعیش، لگژری لائف، پرتعیش زندگی، تیری لگژری، تیرا تعیش، سامان آرائش و زیبائش، کتھے گیا تیرا بینک بیلنس، کتھے گئے تیرے مال مویشی؟ خدیجہ ہن زمین اتے لیٹی ہیں تے پیٹ اتے پتھر بنے ہیں تے ککھاں تو میں تینوں لکھاں تو ککھ کر چھڑیا ہے، سچ سچ دسیں اس حالت وچ میرے اتے ناراض تے نہیں تو؟ اللہ حضور نے فرمایا اللہ، سوچو مکے دا شہر تے چاندنی وچ ڈوبے ہے، اللہ تھلے میرے آقا و مولا تے کتنا رومانی ماحول تے کتنا پاکیزہ ماحول۔ حضور فرماتے نے خدیجہ سچ سچ دسیں سب کچھ میں ونڈ چھڑیا میرے اتے ناراض تے نہیں تو؟ ام المومنین کا جواب سنو، انہیں آکھیا میرے سرتاج محمد صلی اللہ علیہ وسلم آقا اے جتنا مال تو سا ونڈیا ہے نا میرا، انہوں 10 نال ضرب دو تے انہوں 10 گنا کیتا جائے، یہ نالوں 10 گنا میں اگر میرا مال ہوندا تے محبوبہ تو سارا ونڈ چھڑ دا، سارا تقسیم کر چھڑ دا، یہ نالوں 10 گنا مال بھی اگر ونڈیا جائے تے میرے دل دی پوچھ محبوبہ تیری ولیل دی زلف دے کنڈل دا مول بھی نہیں بندا۔ یا رسول اللہ تیری ولیل دی زلف دے کنڈل تو سب کچھ قربان کیتا جا سکتا۔ سبحان اللہ، سبحان
تو ویکھیا سی اس زمین نے کوئی ویکھیا سی ہو جا بادشاہ کہ جدوں بازار جاندے نے تے بڑھیاں کافر عورتاں نظر آندیاں نے تے کملی والا کافر عورت دا مال تے گٹھڑی چک کے ولیل دی زلف تے چک لوے کوئی جمع مان ہو جا بادشاہ سنو میرے آقا مولا دے جے انقلاب وہ پھر بعد وچ آئے نے بادشاہ فقیر منش وہ پھر اسلام وچ بھی آئے تے غیراں وچ بھی آئے جنہاں نے رسول کریم دے بعد محمد عربی دے بعد آئے نے مسلماناں وچ بھی تے غیراں وچ بھی جنہاں امیری وچ فقیری کیتی تے فقر دی زندگی گزاری میں ذمہ داری نہ کہہ سکنا اس دھرتی اتے پہلے رہنما میرے آقا محمد رسول اللہ نے جنہاں دنیا نو امیری وچ فقیری دا چلن سکھا چھڑیا ہے کوئی ہو جائے بادشاہ تے بادشاہ بھی ٹردا زمین اتے وے تے دمکا عرش اتے محسوس ہوں آ قدم نفس خاک اتے تے آہٹ افلاک اتے یا رحمت للعالمین عرض میرا ایمان خوبصورت محفل ہے اور یقیناً اس محفل دا رابطہ گنبد خضرا نال قائم ایویں نو عمرے ونڈے جے 14 عمرے جے اے مدنی اے بزرگ مدینے والے بیٹھے 14 عمرے کنے رابطے نے تواڈے اس لیے گنبد خضرا دے کنے تواڈے ہارٹ لائن قائم ہے گنبد خضرا نال اس ویلے تے میرا ایمان ہے میرے آقا مولا دی نگاہ ہے تے تواڈے درود حضور دی بارگاہ وچ جانے سارے عرض کرو یا رحمت للعالمین یا رحمت یا رحمت اے آمنہ کے مہاجبی یا رسول اللہ اے آمنہ کے مہاجبی تجھ سا نبی کوئی نہیں اے آمنہ کے مہاجبی تجھ سا نبی کوئی نہیں اور بے مثل ہے تو بالیقین یا رحمت یا رحمت یا رحمت یا رحمت یا رسول اللہ چہرہ ہے تیرا والضحا آقا چہرہ ہے تیرا والضحا اور سرما تیرا مازاغ کا چہرہ ہے تیرا والضحا اور سرما تیرا مازاغ کا اور گیسو ہے تیرے عنبری یا رحمت یا رحمت یا رحمت ہے کوئی دنیا میں جے ہو رہا بادشاہ آج تک چشمے فلک میں ہو رہا کوئی بادشاہ نہیں موافقنا موازنہ نہیں ایک حقیقت ہے دور سی وہ دور سی تے دور دی ضروریات سن سلیمان علیہ السلام دا بھی تخت ہے سی کیوں جی ایسی نا ٹھیک ہے دور دا تقاضا سی تخت ہے سی چشتی صاحب فرمانے نے 99 بیویاں بھی ایسا اس سارے راہے میں گالس کرا یہ جملہ انہاں دا تہاڈی معلومات واسطے میں برطانیہ وچ ایک انگریز نال گفتگو دا اتفاق ہویا انہیں حضور دے تعدد ازدواج تے جس لئے گفتگو کی تھی میں کہا تہاڈی بائبل وچ 99 نہیں جناب more than 1000 wives more than 1000 wives میں کہا تہاڈی بائبل کہندی 1000 بیویاں تو بھی زیادہ سلیمان دیاں بیویاں سن میں کہا سلیمان علیہ السلام 1000 تو زیادہ نکاح کرن تے تسی انہوں پیغمبر تسلیم کر دیو
تے حلیمہ دیاں بکریاں چارن والے نے جڑے نکاح کیتے وہ لکھا حکمتاں موجود سی. تخت ہے سی سلیمان علیہ السلام دا، ایک نہیں ہوتے بلقیس دا بھی کھچ کے لیندا ہونا، یک نہ شد دو شد، بلقیس دا تخت بھی لے آندا تے تخت تے یوسف علیہ السلام دا بھی سی. میں صدقے جاواں اس آقا تو جنہیں فرش دی پھوڑی تے بیٹھ کے عرشاں تے راج کر. ایسا کوئی محبوب نہ ہوگا نہ کہیں ہے، ایسا کوئی محبوب نہ ہوگا نہ کہیں ہے، بیٹھا ہے چٹائی پہ مگر عرش نشیں ہے، بیٹھا ہے چٹائی پہ. اے جی انقلاب، پیغمبر انقلاب، اہل علم تشریف فرماؤ. میں گل عرض کراں، اے دور جڑا جس دور وچوں اسی گزر رہے ہیں نا، اے میلاد دی محفل ہے سبحان اللہ، تے تواڈے قلب و تواڈی روح دے وچ اس لیے گنبد خضرا سمایا ہے تے تسی آقا دی بارگاہ وچ تے تواڈے قلب نو راحت ہے. تے دنے جدوں تسی اخبار پڑھدے ہو تے مسلماناں دیاں شکستاں تے ہزیمتاں تے صدمے تے مسلماناں دیاں رسوائیاں تے پیدل پہ شکستاں تے ہر میدان وچ مسلمان دی ذلت و رسوائی دیکھ کے دل داغ ہو جاندہ ہے. اگر کوئی راحت ایس دکھ تے صدمے تے علم دے وچ اگر کوئی چیز سانو راحت پہنچاندی ہے تو اے وے کہ یا رسول اللہ دنیا دے لکھ صدمے سائی اسی پسماندہ قوم ہاں، اسی جاہل ہاں، ساڈے وچ علم نہیں، اسی پیچھے رہ گئے، دنیا دی ترقی تو پیچھے رہ گئے. یا رسول اللہ ذلیل تے رسوا ہو گئے، لیکن ساڈے قلب دی راحت تے ساڈے دل دا چین ہے وے اسی سب کچھ گوا کے بھی تے مسرور آ کے کملی والے جو کچھ بھی ہے تے اسی تیرے غلام ہاں نا یا رسول اللہ. اے جی راحت میں عرض کراں اس اسی ناقصاں ساڈا آقا کامل ہے، اسی ناقصاں ساڈا آقا کامل ہے، اسی غلطاں ساڈا اسلام حق ہے. مسلمان غلط ہو گئے نہیں، اسلام حق ہے. اج جڑے یورپ والے سانو پٹیاں پڑھاندے نے تے سانو حقوق دے سبق سکھاندے نے، میرے مسلمان دوستو سانو ناز اس گل اتے کہ جدید تہذیب نے انسان نو کچھ نہیں دیتا، جدید تہذیب نے وہ حق عطا نہیں کیتے جڑے حق مدینے والا انسان نو عطا فرمایا. میں ایک گل تہاڈی خدمت وچ عرض کرنا، اہل علم تشریف فرما ہو. اس وقت عالمی تھانے دار ہے جڑا امریکہ دا، دنیا دا تھانے دار تے واحد سپر پاور تے یہودی گھوڑے تے سوار ہو کے تے اسلام تے حملہ ہر میدان وچ حملہ آور ہو رہے ہیں. میں پوچھنا کیا امریکہ دے جڑے صدر بندے نے پریزیڈنٹ، کوئی تسی ایسا پریزیڈنٹ ویکھیا امریکہ دا جہدا رنگ کالا ہوئے؟ کیوں جی تھوڑی معلومات وچ ہے اے جڑی پونے 200 سالہ تاریخ ہے امریکہ کی، ریڈ انڈینز تو لے کے تے موجودہ امریکہ تک یہ جڑے 40-42 جڑے صدر بنے نے امریکہ دے، انہاں وچ کوئی کالے رنگ دا ہے وے؟ سب وائٹ، وہ آندے نے کلرڈ بلیک کلرڈ. وہ کہندے نے نہیں، انہاں دے قانون وچ امریکہ دے قانون وچ شامل ہے کہ کوئی کالا انسان امریکہ دا پریزیڈنٹ نہیں ہو سکتا. کہ کیوں؟ یہ جڑے کالے نے نا انہاں نو حکومت کرن دا حق نہیں، ایک غلاماں دی اولاد نے، سلیو، نسل در نسل غلام، انہاں دے آباء و اجداد غلام سن، ایک غلامہ دی اولاد نے تے غلام ابن غلام امریکہ دا صدر نہیں بن سکتا. قیادت اور صدارت اور امارت یہ حق مرد آزاد دا، غلام دا بیٹا امریکہ دا صدر نہیں ہو سکتا. وہ آدھے نے جڑے کالے نو آدھے نے بھائی حق تمہیں یہ دینے ہیں، باکسنگ کھیڈو، والی بال دیا ٹیماں شامل ہوو، 100 میٹر دی دوڑ دوڑو تے تمغے جتو، امریکہ واسطے تمغے جتو.
امریکہ دی صدارت دے تسی مستحق نہیں، تسی غلاماں دی اولاد ہو۔ میں صدقے نہ جاواں حلیمہ دیاں بکریاں چارن والے تو، میں قربان نہ جاواں محسن انسانیت تو تے پیغمبر انقلاب تو۔ آج جیڑا حق امریکہ کالے نو دین واسطے تیار نہیں، 1400 سال پہلے میرے آقا و مولا نے ایک لشکر ترتیب دیتا مسلمان مجاہداں دا تے غازیاں دا، ایک عساکر اسلام جنہاں شام تے حملہ کرنا ہے۔ اس لشکر دا کمانڈر ان چیف میرے آقا و مولا نے غلام دے پتر نو مقرر فرما دیا، اسامہ بن زید، اسامہ بن زید ابن غلام غلام دے پتر نو مجاہدین اسلام دا کمانڈر سپہ سالار۔ ایک روایت بھی چاہتا ہے کسے آکھیا حضور نو آکھیا یا رسول اللہ یہ بڑے بڑے تریاں والے تے شانہ والے تے قریشی تے حجازی تے یہ جڑے بڑے قبیلیاں دے لوگ شامل نے اس لشکر وچ، اے دا پیو غلام سی، غلام دے پتر نو کمانڈر بنا رہے ہو؟ تے رحمت للعالمین دے چہرے تے غصے دے آثار آ گئے۔ حضور نے فرمایا ایہو تے پیڑیاں رسماں نے جنہاں نو ختم کرن واسطے اسی تشریف لے آئے ہیں۔ یا رحمت للعالمین، یا رحمت یا رحمت للہ، یا رسول اللہ موسیٰ بھی تیرے مقتدی، صدقے اس امام تو موسیٰ بھی تیرے مقتدی اور عیسیٰ بھی تیرے امتی اور جبریل تیرے خوشاچی، یا رحمت للہ، یا رحمت للہ۔ خدا دی نوجوانوں میری ایک درخواست ہے، خصوصاً پاکستان دی نوجوان نسل اگے، پاکستان دا نوجوان ایک کریزی ہے، کریز ہے، کہنے نہیں گرین کارڈ، کاش امریکہ دا گرین کارڈ مل جائے، امریکہ دا ویزا، کاش لاٹری نکل آئے گرین کارڈ مل جائے۔ میرے دوست ایک گندی تہذیب، ناپاک معاشرہ، یہ ظالم قوم، یہ بربریت، وحشی تے درندے، حقوق انسانی سلب کرنے والے، انہاں دا معاشرہ پلیت، انہاں دا ماحول خلیص، انہاں دی آئلی زندگی ناپاک، خدا دی قسم امریکہ دی آئلی زندگی ناپاک، سب تو زیادہ طلاق امریکہ وچ، سب تو زیادہ خودکشی دیاں وارداتاں امریکہ وچ، سب تو زیادہ جرائم امریکہ وچ۔ اوے امریکہ دا گرین کارڈ طلب نہ کر، خدا دی بارگاہ تو منگنا ہی تے گنبد خضرا دا گرین کارڈ منگیا کر، گنبد خضرا۔ دعا کرو خدا تعالیٰ گنبد خضرا دا ویزا عطا فرما، اے خوش نصیب نے نا جنہاں نوں ملیا ویزا۔ زندگانی میں میری ایسا بھی لمحہ آئے، مولا زندگانی میں میری ایسا بھی لمحہ آئے، زندگانی میں میری ایسا بھی لمحہ آئے، آنکھ جھپکے تو نظر گنبد خضرا آئے، آنکھ جھپکے تو، اور جڑا حق امریکہ نہیں دین واسطے تیار، آ میرے مصطفیٰ دی بارگاہ وچ آ کے آ کرم دی داستان سن۔ میرا کریم ابن کریم آقا معراج دی راتی حضور جدو جنت وچ گئے سن، یہ روایت سنو تو پھر امریکہ دا کردار دیکھو، اس ظالم انہاں بھیڑیاں اور درندیاں دا کردار۔ جنت وچ حضور گئے تے سرکار فرماندے نے جنت دیاں حوراں دی سردار نے مینوں سلامی پیش کی تے میری بارگاہ وچ دستبستہ حاضر ہے۔ عرض کر دی یا رسول اللہ تسی بھی سردار، تہاڈا صدقہ میں بھی سردار، تے حضور اس وقت میں سردار بن کے نہیں آئی، تہاڈی گلی دی کنیس بن کے آئی۔ تے یا رسول اللہ میں سنیا تسی بڑے کریم ہو، تسی سائل نو خالی نہیں لوٹاندے، تے اج دی راتی میں کرم دی خیرات منگن آئی ہاں۔ حضور نے فرمایا منگ،
تے حوران بہشتی دی سردار نے عرض کی تھی آقا مینوں اپنے حسن دی خیرات عطا فرماؤ. یا رسول اللہ ایسا تجھے خالق نے طرح دار بنایا، ایسا تجھے خالق نے طرح دار بنایا، یوسف کو تیرا طالب دیدار بنایا، اور کونین بنائے گئے سرکار کی خاطر، اور کونین کی خاطر تجھے سرکار بنایا. حضور نے فرمایا مانگ، عرض کر دی حسن دی خیرات عطا فرماؤ، اپنی جلویاں دی بھیک عطا فرماؤ. یا رسول اللہ اپنے قاضے دا اترن عطا فرماؤ، واللیل دی زلف دا دھوون عطا فرماؤ. میں تیرے کرم دی بھکارنا میں نے محمد دی بارگاہ وچ آ کے لے وحشی تے درندے نے انہاں دا غلیظ معاشرہ، ناپاک معاشرہ. قاہرہ دی جڑی کانفرنس ہوئی تسی اخبارات وچ پڑھیا نا، اور انہاں دی جڑی سکھاں سن اس کانفرنس دے جو مشتملات سن، انہاں کہ ہم تو ڈوبے ہیں صنم تم کو بھی لے ڈوبیں گے. ساڈا معاشرہ تے ناپاک تے پلید تے بگاڑ دا شکار ہے، تے مسلماناں دا طیب معاشرہ، پاکیزہ معاشرہ، رحمت للعالمین دا صدقہ صالح معاشرہ. کرم دی خیرات لینی جے تے رحمت للعالمین دی بارگاہ چاہو. میں ذمہ داری نہ کہنا، اہل علم بیٹھے ہو، جاؤ میں طالب علمان خصوصاً دعوت دینا جا کے صبح لائبریریاں وچ برطانیہ دی تاریخ پڑھو. 18ویں صدی عیسوی تے برطانیہ دا ملک، 18ویں صدی عیسوی تک برطانیہ دی عورت نو وراثت وچ ایک ٹیڈی پیسہ بھی حصہ نہیں سی ملتا. یعنی 17ویں صدی، 16ویں صدی، 15ویں، 14ویں، 13ویں، 12ویں اللہ حاصل قیاس، عورت نو ایک ٹیڈی پیسہ وراثت وچ نہیں سی ملتا. 18ویں صدی عیسوی برطانیہ دی پارلیمنٹ دا اجلاس بیٹھیا تے انہاں آکھیا اس عورت نو یہ بھی آخر زندگی دا ایک پہیہ ہے، زندگی دے دو پہیے نے، مرد تے عورت، انہوں بھی دوش بدوش چلنا چاہیے. یہ ادھی دنیا اس بیچاری نو بھی وراثت وچ حصہ دو. 18ویں صدی عیسوی وچ برطانیہ والیاں نے عورت نو وراثت وچ حقدار تسلیم کیتا ہے. یہ 200 سال دی گل ہے. میں قربان نہ جاواں میلاد والے آقا تو جنہیں 1400 سال پہلے اپنا کلمہ پڑھنے والی بیٹی نو فرمایا بنت اسلام جے تو تھی تے پیو دی وراثت وچ تیرا حق ہے، جے تو بیوی ہے تے خامد دی وراثت وچ تیرا حق ہے، جے تو ماں ہے تے پتر دے مال وچ تیرا حق ہے. او جڑے رائٹس یورپ کل پیا دیندا ہے او حق 14 صدیاں پہلا میرے میلاد والے آقا نے عطا فرما چھڑے. یا رحمت للعالمین، یا رحمت یا رحمت للہ، یا رسول اللہ احرام جامع ہے تیرا، صدقے یا رسول اللہ احرام جامع ہے تیرا، اور اونچا قرآن امامہ ہے تیرا. قرآن حضور دی پگ تے احرام حضور دا لباس، احرام جامع ہے تیرا، اور قرآن امامہ ہے تیرا. تے منبر قرآن امامہ احرام جامع ہے تیرا، قرآن امامہ ہے تیرا، اور منبر تیرا عرش بری. یا رحمت للہ، یا رحمت للہ. خدا دی قسم محسن انسانیت تے پیغمبر انقلاب ایک کرم دی خیرات غیرہ کو طلب نہ کر، کرم دی خیرات لینیاں تے گنبد خضرا دی بارگاہ وچ آ.
میں 1974 میں طالب علم سا اور اورینٹل کالج ایک نوجوان جڑا اردو بھی ایم اے کر رہا سی، وہ زمانہ سی بڑا نازک، اسلام اتنے برملا اعتراضات، وہ کہتا جی تسی مولوی لوگ ہو نا جڑے اے ہوراں دے کسے چسکے لے لے کے تسی سناندے ہو، جو مینوں کہن لگا ہوراں تے جے دودھ دیاں نہراں تے شہد تے گرمان تے جیباں پھیر دے ہو تے پھر اے تاں سناندے ہو تسی بھی تسا چندے کھچنے ہوندے نے نا، تے جے یہ گل نہ کرو تو چندہ کوئی نہ دے تے اے تسی جواب مولوی صاحب اے ہوراں دیاں گلاں چھڈو، انسان دے کچھ مسائل نے، روٹی کپڑا مکان عزت آبرو عزت نفس، یہ زندگی دے مسائل حل کرو، عاقبت کی خبر خدا جانے، اب تو آرام سے گزرتی ہے۔ تے وہ پنجابی دا ایک محاورہ بھی کہندے نے سیاڑے، اے جہان مٹھا تے اگلا جہان کس ڈٹھا، مانا جی اس دنیا دی گل کرو۔ میرے دوست سرکار دے میلاد دی محفل چاہیاں، میں خدا دی قسم چک کے کہنا کہ جتنے کرم اس جہان وچ تیرے تے حضور دے جڑے کرم فرما چھڑے تیری مادی زندگی، تیری ہے مادی زندگی، قبر دی گل نہیں کردا، ساڈا ایمان ہے قبر تے حشر تے ایمان ہے، تیری ہے مادی زندگی، اس زندگی دے ہر لمحے قدم قدم وچ محمد مصطفیٰ دا کرم شامل ہے۔ میں ذمہ داری نال ایک گل عرض کرنا علاوہ جن بصیرت کہ دنیا دی کسے تہذیب وچ، کسے سوسائٹی وچ اور کسے سماج وچ اور کسے تمدن کسے کلچر وچ ماں تے باپ تے پیو تے بزرگ دی اتنی رسپیکٹ نہیں جنی محمد نے عطا، جنی میرے آقا نے عطا کی۔ دنیا دے کسے سماج وچ، دنیا دے کسے نظام وچ اور کسے کلچر وچ بزرگاں دا اتنا احترام نہیں، ماں باپ دی اتنی عزت نہیں جڑی عزت میلاد والے رسول نے عطا کی ہے۔ ایک گرین کارڈ اے یورپ، یہ دور کے ڈھول سہانے، قریب تو جا کے دیکھ اس معاشرے دا بگاڑ۔ میں دیکھیا کہ یورپ دے بچے تے نوجوان دن وچ کئی مرتبہ اپنی ماں باپ نو بے تکلف ہو کے کہتے ہیں یو شٹ اپ، یو شٹ اپ۔ استاد کے سامنے شٹ اپ کہنا انہوں دا تقیہ کلام ہے، یقین کرو تقیہ کلام ہے۔ شٹ اپ دا معنی بکواس نہ کر، شٹ اپ دا معنی زبان نو لگام دے۔ یورپ دا بے باک بچہ تے نوجوان اپنے استاد نو، اپنی ماں تے باپ نو تے اپنے بزرگ نو بے تکلف ہو کے کہنا شٹ اپ۔ اے بھی جدید تہذیب، آ محمد مصطفیٰ دا کرم دیکھ تے پڑھ قرآن، جیڑی تہذیب سانو حضور نے عطا فرمائی، جڑا سماج سانو رسول نے عطا کیتا۔ قرآن نے فرمایا لا تقل لہما اف، میرا میلاد منان والیا، میرا کلمہ پڑھن والیا، لا تقل لہما اف، خبردار اپنی ماں تے اپنے پیو دے سامنے اچھی سا بھی نہیں لینا۔ اف دا ترجمہ پنجابی وچ رکھنا، اچھی سا بھی نہ لینا، با ادب با ملاحظہ ہوشیار، خبردار ماں تے باپ دے سامنے اچھی سا نہ لئی، اف تک نہ کری۔ تے میں پوچھنا کہ تیری حاضر اور موجودات دی دنیا اس کوڑے جہان وچ رحمت دا شہد کو لیا محمد رسول اللہ نے، اس کڑوی زندگی نو حضور نے مٹھیا کر دیتا۔ یہ پیغمبر انقلاب اور محسن انسانیت، اے اسلام دا کرم ہے، اسلام دا کرم ہے۔ اے یورپ دے معاشرے وچ برکت نہیں جڑی برکت محمد رسول اللہ دی غلامی چ، اے اسلام دا کرم ہے۔ رسول کریم نے ماں تے باپ نو خانہ کعبہ قرار دے دیتا ہے۔ باپ، علامہ اقبال نے غلط نہیں فرمایا کہ اٹھا کر پھینک دو باہر گلی میں، نئی تہذیب کے انڈے ہیں گندے۔ یورپ دی تہذیب خلیز ہے، میرے آقا دا معاشرہ پاکیزہ ہے، میرے آقا دی تعلیمات پاکیزہ نے۔ کعبہ
حضور نے فرمایا ہے امام محمد اپنی مصنف، سنو ایک مسئلہ، امام محمد اپنی مصنف وچ لکھتے ہیں کہ ایک بندے نے قسم چکی جے میری مراد پوری ہو گئی تے میں خانہ کعبہ چوماں گا، وہ دی مراد ہو گئی پوری، ہن بیچارے کول جان دے اسباب نہیں، تے امام محمد فرماندے نے اور نبی پاک دا میلاد منان والے تیری قسم ٹوٹن نہیں لگی، کی ہویا جے تو جا نہیں سکدا؟ فرماندے نے باپ زندہ ہی جا، پیو دا متھا چوم لے تیری قسم پوری، باپ دا متھا چوم۔ میں تو نادان تھا، میں تو نادان تھا، دانستہ بھی کیا کیا نہ کیا، میں تو نادان تھا، میں تو نادان تھا، دانستہ بھی کیا کیا نہ کیا، پر لاج رکھ لی میری لجپال نے رسوا نہ کیا، لاج رکھ لی میری، جا پیو دا متھا چوم لے، باپ دا متھا چوم لے۔ ایک کہا بھائی پنجابی دا ایک محاورہ ہے، معافرت نہ جب سنا آئے دن چڑھ دے نے یا اللہ دن چڑھے فلانے دے متھے آندے ہو نا، فلانے دے متھے، وہ بندہ ایڈا منحوس ہے جو متھے لگ گیا تے ہورے روٹی بھی لگ گئی، سوچ تیرا متھا تے اے وے کہ شریک کہندے نے یا اللہ اے دے متھے نہ لائیں، تے تیرے ورگے دے متھے نو میلاد والے نے بنا چھڑیا کعبہ۔ سوچ تیری حاصل تیری موجود زندگی، تیری پریکٹیکل لائف، تیری روزمرہ زندگی وچ محمد نے کرم دا شہد کھول دیتا۔ یہ برکت کیا ہے؟ برکت اساں دیکھیا معاشرت سماج جی میں گڈی دا جدوں ایکسیڈنٹ ہو جائے نا تے آندے نے جی ٹوٹ اینوں سکریپ یارڈ وچ سٹو، سکریپ یارڈ، گڈی جدوں پرانی ہو جائے تے بہت ہی مرمت منگے نا تے آندے سکریپ یارڈ وچ سٹو۔ تے برطانیہ جو ویکھیا جدوں بندہ ناکارا ہو جائے تے بندہ کھنگن لگ پوے تے رات دی نیند جدوں آرام ہوئے تے پتر تے تیاں کہندے نے اینوں سکریپ یارڈ وچ سٹو۔ انہاں جڑے سکریپ یارڈ بنائے نے انہاں دا نام ہے اولڈ پیپلز ہومز، اولڈ پیپلز ہومز، یہ ترجمہ ہے بڈھا ہاؤس، بڈھا ہاؤس۔ جو یورپ دا بڈھا تیاں تے پتراں دا ٹھکرایا اور جناب حکومت دے رحم و کرم ہوتے وہ انج جویں مہاجرین دا کیمپ لگا ہے، نہ کوئی تھی نہ کوئی پتر، نہ کوئی دبان والا، نہ کوئی کٹن والا، نہ کوئی دوائی پلان والا، اے جے یورپ دا معاشرہ۔ میں صدقے نہ جاواں میلاد والے آقا تو، انہیں تینوں ایسا پاکیزہ سماج عطا کیتا، تیری داڑھی دا وال جدوں ہویا چٹا تے تو سوچ تے سائی چٹے وال نے معاشرے وچ تیری عزت افزائی کر چکی، تیری عزت افزائی ہو گئی، باپ دی عزت، تائے دی عزت، چچا دی عزت، استاد دی عزت، بزرگ دی عزت۔ میں صدقے جاواں میلاد والے آقا تو، دائی حلیمہ سعدیہ نو ایک مرتبہ صحابہ نے آکھیا اما حضور تساں اسلام قبول کر لیا ہے، تسی نبی کریم نو دودھ پلایا سی، تسی نبی پاک دی مردے آؤ، حلیمہ تسی رحمت للعالمین نو چولی کھڑایا ہے۔ اے حلیمہ بختاں والی حلیمہ کوئی نبی پاک دے بچپن دی گل سناؤ، حضور دے بچپن دی گل سناؤ۔ حلیمہ سعدیہ نے پھر نبی پاک دا میلاد سنایا، انہاں گلاں وچوں ایک حلیمہ نے اے گل سنائی، میں جدوں سونے محمد نو مکے لے کے آئی، میرا سونا محمد جدوں ٹرنا سکھیا تے نبی پاک نے جدوں ٹرنا شروع کیتا، میں جدوں قریش کے محلے وچ آئی تے میں پیارے محمد نو زمین اتے اتاریا تے سرکار دو عالم نے ٹر کے جدوں اپنے گھر وال حضور گئے تے میں دیکھیا ایک بزرگ پہ آوندا سی، ایک ضعیف العمر چٹی داڑھی والا رحمت للعالمین گلی دے درمیان جا رہے سن۔ حلیمہ کہندیاں نے میں محمد دی اے ادا ویکھ کے قربان ہو گئی، میں دیکھیا بزرگ نو آوندیاں ویکھ کے نبی پاک ایک پاسے ہو کے تے رستہ حضور نے چھڈ دتا۔ اللہ
شاہوں سے یہ شیدا تیرا یا رسول اللہ کچھ نہیں مانگتا، شاہوں سے یہ شیدا تیرا، اس کو کافی ہے فقط نقش کفے پا تیرا، اور پورے قد سے جو کھڑا ہوں تو تمہارا ہے کرم، مجھ کو جھکنے نہیں دیتا یہ سہارا تیرا، اور دستگیری میری تنہائی میں تو نے ہی تو کی، میں تو مر جاتا اگر ساتھ نہ ہوتا تیرا، میں تو مر جاتا۔ خدا دی قسم تہذیب دیتی حضور نے، عزتاں دتیاں حضور نے، احترام دیتے حضور نے، تیری زندگی وچ رحمت دا شہد کو لیا رحمت للعالمین نے۔ یورپ نے تذلیل کر چھڑے انسان۔ اچھا میں پوچھنا جڑی عزت حضور نے دیتی پیو نو، کیا یورپ دے معاشرے وچ باپ دی عزت ہے وے؟ تے پھر امریکہ دا گرین کارڈ نہ منگیا، اپنی ہڈیاں نہ رولیں، عاقبت چاہنا ہے تے گنبد خضرا دا گرین کارڈ منگیا کر، وہ تے غلیظ تہذیب ہے۔ برطانیہ دی پارلیمنٹ نے قانون پاس کیتا ہے، برطانیہ والے، دو نوجوان لڑکے باہمی رضامندی نل آپس وچ خامد بیوی دا تعلق رکھ سکتے ہیں۔ یہ برطانیہ دی پارلیمنٹ وچ پاس ہویا کر۔ اچھا یہ ہم جنس پرستی، یہ وہ جرم ہے جدی پاداش وچ قرآن فرماندا ہے کہ خدا نے پتھراں دی بارش فرمائی۔ یہ غلیظ تے ناپاک ماحول، اور میں دیکھا کہ انگریز قریب تو حالانکہ پرفیوم چھڑکیا ہوتا ہے، اچھا انگریز سے قریب آؤ تے جسم وچوں بدبو ہو، میرا ذاتی تجربہ ہے، حالانکہ انہیں پرفیوم چھڑکیاں نے، خوشبویات لگائیاں نے، بدبو ہوگی۔ نبی پاک دی امت وچ آ کے ویکھ، تینوں کئی منور چہرے ہو جے ملن گے، پانڈی پلے دار مزدور پسینے نال شرابور ہے، حلال روزی کماندا پیا، محنت مشقت پیا کردا ہے، او دے چہرے تے خدا دا نور برسدا نظر آوندا ہے۔ پاکیزگی چہرے تے پاکیزگی تے تقدس، پاکیزگی تے تقدس رسول کریم دے دامن وچ۔ کیا باپ دی عزت، کیا یورپ نے ماں نوں عزت دتی جڑی رسول کریم نے عطا فرمائی؟ سنو امام محمد فرماندے ہیں جب والد زندہ نہیں تو قسم چکی سی خانہ کعبہ چومنا ہے، باپ زندہ نہیں ماں زندہ ہے نا، جا ماں دے قدم چوم لے تیری قسم پوری ہو جائے۔ ماں دے قدم کعبہ، ماں باپ اگر دونوں زندہ نہیں، امام محمد فرماندے نے اگر دونوں زندہ نہیں، فرمایا میلاد منان والے مایوس ہون دی ضرورت نہیں، وضو کر لے، وضو کر کے قبرستان وچ جا، الحمد پڑھ کے 3 مرتبہ کل شریف پڑھ کے اپنی ماں تے اپنے باپ دیاں روحاں نوں ایصال ثواب کر کے پیو دی قبر دا متھا چوم لے، ماں دی قبر دے پیر چوم لے، تبھی تیری قسم پوری ہو جائے گی۔ یہی تہذیب رسول کریم دا کرم۔ اب محسن انسانیت، تیرا کھاواں میں تیرے گیت گاواں یا رسول اللہ، میں کیوں میلاد نہ مناواں یا رسول اللہ۔ خدا یہ تیری حاضر و موجودات دی زندگی حضور دا کرم۔ کیا یورپ نے اپنی بیٹی نو عزت دیتی؟ یہ عزت ہے کہ جی مرد جس طرح سٹیج اتنے، عورت نو بھی سٹیج اتنے ہونا چاہیے، یہ عزت ہے۔ میرے والد گرامی سلطان الواعظین فرماندے نے یہ جاندے نے جی اے زندگی دے 2 پہیے، عورت تے مرد 2 پہیے، یہ نال نال چلنے چاہیے۔ سلطان الواعظین فرماندے نے پہیا ہوندا ہے نا، او دے ایک ہوندا ہے ٹائر تے ایک ہوندی ٹیوب۔ ایمان نال دسو ٹیوب اندر ہوندی کہ باہر ہوندی؟ ٹیوب ٹائروں اندر ہوندی کہ باہر ہوندی؟ اندر۔ ٹیوب آکھے کہ اسی ایکو فیکٹری دی بنیاں، اسا دوش بدوش چلنا ہے، ٹائر باہر ہے ٹیوب نو بھی باہر، تے جیڑی ٹیوب باہر آ جائے تے پھر اتنے پھر دھماکے ہی ہونے ہیں۔ جی ٹیوباں باہر آ جان تے پھر وہ ٹائر تے بسٹ ہونا ہے نا۔
یہ یورپ نے یہ عزت دیتی ہے، اپنی بیٹی نو نیلام کر کے سٹیج تے نچا دیتا یورپ نے، بیٹی دی آغوش وچوں اولاد کھو لئی تے خامد دی محبت کھو لئی۔ مشینی زندگی یورپ دی، خامد فیکٹری وچ تے بیوی گھر، 8 گھنٹے ڈیوٹی دے کے خامد گھر آیا تے بیوی فیکٹری، او دی ڈے شفٹ تے زنانی دی نائٹ شفٹ۔ اے حق دیتا ہے یورپ نے۔ 7ویں دن جا کے میاں بیوی ملتے ہیں تے پھر ایکسکرشن مناتے ہیں بچیاں چ بہ کے، 7ویں دن میاں بیوی ملتے ہیں تے پھر سنڈے مناتے ہیں۔ یہ حق دیتا ہے یورپ نے، اولاد بھی کھو لئی، خامد کی محبت بھی کھو لئی تے معاشرے نو بگاڑ دا شکار کر دیتا۔ ہائے حقوق دی خیرات
وفادار امتی بنائے. اسی حضور دے وفادار ہاں. پیڑیاں خامیاں نے سب کچھ لیکن سرکار دے غدار نہیں وفادار. اللہ حضور دے نال وفاواں دے ناطے قائم رکھے. یہ سدا امت محمد میلاد مناندی رہے. اللہ تعالی ملک خدا داد پاکستان کو سلامت رکھے. آخر دعوانا